اللہ دا ولی کون ہوندا ہے؟ بابا جی جنوں دیکھیا اللہ یاد آوے۔ اذا ذکر اللہ، میں کہنا کملیا اللہ دے ولیاں نو کون نہیں مندا؟ میرا اللہ خود اعلان کر دے، من عاد لی ولیا فقد آذنتہ بالحرب، جیڑا میرے ولی دے نال دشمنی رکھے گا میں اللہ دے نال اعلان جنگ کراں گا۔ میرے ویر میرے اللہ نے کہا ہے جیڑا میرے ولی نال پیار کرے گا میں اس نال پیار کراں گا۔ جیڑا خواجہ معین الدین چشتی اجمیری نال پیار کرے گا میرا اللہ اوتے نال پیار کرے گا۔ جیڑا خواجہ بہاؤالدین زکریا ملتانی رحمہ اللہ نال پیار کرے گا میرا اللہ اوتے نال پیار کرے گا۔ جیڑا امیر شریعت سید عطا اللہ شاہ بخاری نال پیار کرے گا میرا اللہ اوتے نال پیار کرے گا۔ جیڑا حضرت سلطان باہو رحمہ اللہ نال پیار کرے گا میرا اللہ اوتے نال پیار کرے گا۔ جیڑا بابا فرید الدین گنجے شکر نال پیار کرے گا میرا اللہ دے نال پیار کرے گا۔ جیڑا حضرت مولانا قاسم نانوتوی نال پیار کرے گا میرا اللہ دے نال پیار کرے گا۔ جیڑا شیخ العرب والعجم سید حسین احمد مدنی نال پیار کرے گا میرا اللہ دے نال پیار کرے گا۔ میرے ویر جیڑا اللہ دے نیک بندے نال پیار کرے گا میرا اللہ بھی او دے نال محبت کرے گا۔